علیکم سلام سنگی ہے سنگ دے بجانے ورز دے خوا شپا دے خوا خپلا خائے الحمدللہ تاسو سنگی ہے والا لکھئے دے اللہ اخشان دے چھتا خوابید لائپ وما گولے درز در اکسون وفتا لائپ نہ دے تب لکھی دو کختا ہے چختا ہے والا ہوئی مدے تو خا خا دسترگ بیا تور کڑائی دے خیریا دو سترگ میں تیرے دی وہ نہ دی تیرے کڑی گلونا سدائی گولی نہ خوئی می خستول دا گا تلو خستول دا انتخاب دی سو کرا کڑائی دے دا خوئی می کی انتخابی نشان دا زبایجان ایسے ایسے خبر کوا او گرستول اب استاد و جین ازت پا بہم کی کینم ویلے او کڑا وا او کڑا وا کے پاتے والا گی کی ایسے پکور میں جگہ نشتا گاڑی ہم باہر دائی آگا باہر گرزی اپکول دے سکڑو کم پکول ادانا من اپکول اخیر رکھائی اخوالائی آگا پمکور کے دے زخوز پر اصل خیمہ کے ہم زندگی نہ دے قرآن خوان دو خوش تو ماشاء اللہ خدا الحمدللہ والا ماشاء اللہ الحمدللہ صبر وکھا وعلیکم السلام گلالہ وعلیکم السلام پکتی خوش آمدی وعلیکم السلام قریشی خوش آمدین تو وہ درگا چھے گزا تینک یو پلوں کیا تینک یو دین کیا ملگری شیشا وٹے کوئے اتال اسوی دفاع مرتا اتا گلال بنشیا کھا نا سمیر او بامی چھ خالے یار میں بام میں بیٹھی ہوں نا ادھر یہ سینٹرل اے سی کا یہ پنکھے لگا ہوا ہے آواز میرے طرف Azad, I think you can go there and tell your salam. Kot-kot idhar karta hai, anda udhar deta hai, jao udhar, udhar. Main bata kot-kot hai, bata. Thank you, Hussain. Algari shisha wate ko, shisha wate. Hey, Levandas. Azad, pata salam, salam marke. Walaikum salam. Azad, vimi chizayb lakkar hai, yama. Wale? Wala, da vimi chizayb lakkar hai, ma parini gai vimi chizayb lakkar hai, yama. مامالور امامال اور سکورا ہو گورا امامال اور کرکڑایا ہو گورا دانا منا کرکڑایا کی قسام پو خدای دو جب تا دیر زوانونا دانا منا شیشا والا شیدا گو یا برستا سارا کینم با ایسے کوڑ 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 کوام تا سے ورنز بکل ہے بھی تا جانات شیشا واتے کئی ملگری جم جانات کی خدای میرا بوند آئے جانا تین
تا خنشتا مخدا سے جنتی خوزد دقیم پو میلی کلی دی زتا تا ہائی ہائی وکم دا جنات نخا ویالا شیشاوی تکوی ملگری شیشاوی تکوی دا شای شیشاوی تکوی شیشاوی تکوی شکیل گو لکچ لائف دے بان شکیل تھینک یو عثمان خان تھینک یو عثمان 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 بول تھینک یو سیدھا نہیں ڈالتا سلیمان ہاں ٹھیک ہے ٹھیک ہے نام خان ایکچولی وہ شیشے وہ ہوا اس طرف آیا اور گھر یہ شیشہ ہوا ٹیک ہوا خبر بکواس دل تک.